تے ایک دن میرے محبوب پیغمبر فرماتے نے عائشہ میرا عمر او بندہ ہے جدیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر نے سبحان اللہ تے اما عائشہ فرماندیاں نے میں سوچن لگ گئیاں جے عمر دیاں نیکیاں جڑیاں نے سمان دے ستاریاں دے برابر نے تے ابا سونے محبوبہ میرے ابا جی ابو بکر دیاں نیکیاں دا کی حال ہے تے ویکھ لو سمان دے ستارے کو تھوڑے نے کوئی گن سکدا ہے کوئی نہیں گن سکدا کوئی دنیا دی سائنس تے مشین نہیں گن سکدی کوئی کمپیوٹر نہیں گن سکدا تے میرے پیغمبر فرماندے نے عائشہ تو ابو بکر دی نیکی دا کی پوچھنی ہے تیرے ابو دیاں نیکیاں دا کی حال ہے عمر دی ساری زندگی دیاں نیکیاں عمر دے سارے عمل ایک سائیڈ تے تیرے ابو دی ہجرت دی راہ دی نیکی کلی ایک سائیڈ تے تیرے ابو بکر دی ہجرت دی راہ دی نیکی کلی ایک پاسے وے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اعلان کیتا ہے کہ دین دے واسطے مال جمع کراؤ توجہ میرے وال مال جمع کراؤ میرے صحابہ جناب عمر فاروق نے سوچیا کہ میں آج ابو بکر تو ود جانا میں ابو بکر ہر پھیرے میرے تو نمبر لے جاندا ہے آج میں مال سارا اللہ دے پیغمبر نو پیش کرنا ہے تے اتنی مقدار اندر پیش کرنا ہے کہ ابو بکر تو زیادہ مال رب دے پیغمبر نو دینا میں تے میرے عمر آئے نے تے اپنے گھر دا سارا جنہ کو مناسب جناب عمر فاروق رضی اللہ تعالی مال لے کے میرے پیغمبر دی خدمت دے اندر آ گیا آپ فرماندے عمر کی لے کے آیا ہے سونے محبوبہ گھر دا سارا سامان جمع کر کے ادھے حصے اندر تقسیم کر دیتا ہے ایک حصہ ادھا حصہ گھر چھڈ آیا وا تے ادھا حصہ سامان تانوں خدمت اندر پیش کرتا ہے تے ادھروں حضرت عمر فاروق تو بعد جناب ابو بکر ٹرے آئے ابو بکر کی لے کے آیا ہے رضی اللہ تعالیٰ نو جناب صدیق عرضاں کر دینے سونے محبوبہ میں گھر دا سارا سامان جمع کیتا میں گھر دے مشرق و شرق و غرب نو ویکھیا حتیٰ کہ دیوار دے اندر کوئی سوئی بھی نہیں رہن دیتی میں سارا سامان تے گھر دا سارا مال ہی پیش کر دیتا ہے حضرت عمر دیاں اکھیاں ڈل پیاں فرماندے نے میں کدی بھی ابو بکر تو اگے نہیں گزر سکدا اے نہیں کہ جناب عمر دی جناب حمیت معاذ اللہ ختم ہو گئی ہے اے جناب صحابہ دا نبی پاک نال پیار سی اپنا اپنا الگ انداز نال پیار ہے او سونے ایک ہور گستاخ صحابہ مینوں سامنے نظر آیا ہے انہیں نبی پاک دے صحابی سعد بن ابی وقاص دے نال بدتمیزی کیتی ہے تے بدتمیزی کیتی ہے کلیاں نہیں کیتی سارا کنبا قبیلہ جمائے تے ساریاں وچوں اے جناب ایک بندہ یا دو بندے یا تین بندے ایک سائیڈ تے ہو گئے نے سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ کوفے دے جناب کوفے دے علاقے دے جناب سیدنا سعد بن ابی وقاص گورنر نے تے کوفیاں نے شکایت لائی ہے ایک بندہ آیا جناب سعد بن ابی وقاص تے نماز ہی چنگی نہیں پڑھاندا جڑا نبی دا صحابی سعد بن ابی وقاص عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور دی گل ہے اگے سعد بن ابی وقاص نماز صحیح طریقے نہیں پڑھا سکدا حضرت سیدنا عمر فاروق نے حضرت سعد نو جناب معزول کیتا تے حضرت سیدنا عمار رضی اللہ تعالیٰ عنہ نو کوفے دا حاکم بنا دیتا ہے تے ہن کی ہویا جناب عمر فاروق نے بس نہیں کیتی حضرت عمر فاروق نے سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ پورا پتہ لگان واسطے کافی بندے سعد بن ابی وقاص نال کوفے وال ٹورے نے پتہ کرو کیا بندہ یا او بندے شکایت لان والے اپنی زبان اندر سچے نے جدو پہنچے ساریاں مسجداں ساریاں محلیاں دے وچوں جناب سعد بن ابی وقاص دی اچھی خبر ملی ہے لیکن ایک بندہ بکواس کرن لگ پیا ہے کہندا جل تسی مینوں اللہ دا واسطہ پا کے پوچھیا ہے تے میں تانوں دسنا سعد معاذ اللہ چنگا بندہ نہیں سعد جڑا وے فوج دے نال جہاد بھی نہیں کردا
سعد بن ابی وقاص مال غنیمت نو صحیح طریقے ادا بھی نہیں کردا تے نہ ہی فیصلے اندر عدل و انصاف کردا ہے۔ اے سن کے جناب سعد رضی اللہ تعالی نے کہا مینوں اللہ دی قسم ہے میں تین دعاواں کرنا رب کولوں، اللہ جس طرح بندہ کہہ رہا ہے اگر یہ جھوٹا ہے اللہ انہیں نمود و نمائش واسطے اگر انہیں گل کیتی ہے اللہ ان دی عمر لمبی کر دے، اللہ سونے انو خوب فقر و فاقے دا منہ وکھا جن نے میرے تے الزام لگایا ہے اللہ انو فتنے اندر مبتلا کر دے جن نے میں سعد بن ابی وقاص تے الزام تراشی کیتی ہے اور لوگاں نے دیکھیا اس بندے دی بدحالی نو دیکھیا وہ بندہ بڑھاپے چ چلا گیا ہے منگ منگ کے کھاندا ہے اور جناب انہاں دے سامنے لوگاں دیاں دھیاں بہناں نو بھی چھیڑدا ہے تے ذلیل ہو کے دنیا تو گیا ہے۔ پتہ لگا نبی دا صحابی تے نبی دے صحابی دا گستاخ جڑا ہے او سکون نال رہ سکدا ہی کوئی نہیں۔ لوگاں دیاں ماواں بہناں نو چھیڑنا شراباں پینیاں اے نبی پاک دے صحابہ دے گستاخاں دا کام ہے اور صحابہ اکرام تے تابعیاں نے تے لوگاں نے دیکھیا بندہ ذلیل ہو کے مریا سعد بن وقاص نبی دے یار اتے جناب اس طرح دی بکواس کرنے والا کیونکہ اللہ فرماندے نے اے میری جماعت ہے جن نے میری جماعت نال ویر وڈے آئے انہیں رب نال دشمنی کیتی ہے۔ اگے غور کرو اے روایت بھی بخاری دی ہے۔ ایک اور گستاخ دا ذکر کراں انہیں گستاخی سعید بن زید دی کیتی ہے رضی اللہ تعالیٰ عنہ تے سعید بن زید میرے نبی دا صحابی ہے۔ سیدنا عروہ بن زبیر بیان کر دینے تے اے گستاخی کرن والی اے کوئی مرد نہیں ایک بی بی ہے جن نبی پاک دے یار دے اتے تہمت لائی ہے۔ سعید بن زید دے اتے نے تہمت لا دیتی ہے تے تہمت لا کے تے نے جناب لوگاں اندر مشہور کرتا ہے جڑا سعید بن زید نے میری زمین دے اتے نجائز قبضہ کر لیا ہے۔ نبی پاک دے صحابی دے بارے بی بی نے منہ کھولیا کہ اے صحابی رسول ہے لیکن انہیں میری زمین تے نجائز قبضہ کیتا ہے۔ تے جناب فیصلہ آیا مروان کول، حاکم سی مروان تے مروان کہندا ہے سعید بن زید جی یہ بی بی کی کہندی ہے توجہ میرے وال توجہ تے جناب سعید بن زید دیاں اکھیاں ڈول پیندیاں تے ہنجو نکل آندے نے فرماندے نے مروان جی مینوں اے تے دسو میں اللہ دے پیغمبر دا فرمان سنے آئے کہ جڑا کسے زمین دے اتے ایک بلیشت بھی قبضہ کرے گا انہوں قیامت والے دن 7 زمینہ دا توگ پہنایا جائے گا۔ تے جناب مروان نے گل سنی کہنے گے بس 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 سعید بن زید جی آگے نہ بولنا میرا ایمان گوارا نہیں یہ آگے نہیں بولنا میرے محبوب پیغمبر دے سعید بن زید نے گل کیتی ہے تے بی بی نو اتھوں جناب ذلیل کر کے تے اس مجمع وچوں کڈ دتا گیا ہے تے جناب سعید بن زید رضی اللہ تعالی عنہ نے ایک بد دعا کرتی ہے تے بد دعا کیڑی کیتی ہے یا اللہ اگر جھوٹی ہے اگر اے بی بی اپنے الفاظ دے اندر جھوٹی ہے تے نے خاص تہمت میرے تے لائی ہے یا اللہ انہوں میری زندگی اندر انیاں کر دے تے اللہ انہوں اے دی زمین دے اندر ہلاک کر کے برے طریقے نال مار دے تے بعد دے اندر لوگ بیان کر دینے اسی اس بی بی نو ویکھیا پھر وہ بی بی ایک وقت آیا کہ اکھاں تو انی ہو گئی ہے تے وہ بی بی رول دی پھر دی ہے تے ایک وقت آیا کافی مہینے گزر گئے نے کہ اس بی بی دی زمین دے اندر ایک کنواں ہے تے اس کنویں دے اندر انی ہوئی ہے تے ڈگ گئی ہے تے او ہوئی کنواں دی قبر بن گیا ہے۔ رب آپ ہی اپنے صحابہ دے گستاخاں دے نال نمٹ لیندا ہے جڑا نبی دے یاراں نال بدتمیزی کرے میرا رب تے غیب ہے۔ اج مسلماناں وچ منافقاں دیاں زباناں بند نہیں ہوندیاں قریب ہے کہ وقت آئے تے اللہ پاک انہاں دیاں اکھاں نوں اچک لوے جڑا رب اس بی بی نوں انیا کر سکدا ہے کہ ابو بکر دے گستاخاں نوں نہیں پھڑ سکدا کہ حضرت عمر تے عثمان دے گستاخاں نوں نہیں پکڑ سکدا اصل اندر رب نے ٹھل دیتی ہے اوے ظالمو کر لو جو کچھ خندا جے کر لو جنہ بکواس کر سکدے ہو بھونک دے ہو جنہ مرضی دنیا دے اندر ظلم کر لو ایک وقت آئے گا اج تہاڈا ٹائم ہے تے قیامت والے دن میرا ٹائم ہوئے گا۔